تمام حضرات درود پاک پڑھ گنو الصلاۃ والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلی آلک و اصحابک یا سیدی یا حبیب اللہ۔ علی دے قدمے قبولیت تے علی عبادت کی جان بن دے، علی زمانے دی زیب زینت، علی شرافت دی شان بن دے، علی دا منکر خدا دا بیری شیطان بن دے، علی جسم تے تبے دا نکتا، علی دے کھندرے قرآن بن دے، ٹھر دے سبحان اللہ۔ علی دے سمتے تبے دا نکتا، علی دے کھندرے قرآن بن دے، چندر پہلی تو چودہ تونی، علی دے چہرے دے گرد بھوندے، پچھلی پندری نظر نباتے، سین زہرات پیر چندے، تو مان گئے بھائی والیاں دے جمیں بھین پھرا بھائی واز لی ہے، جنہ ویر کٹھے میری سین دیٹھے، جنہیں حوصلہ ویر سنبھال لی ہے، تاثیر بطول دے کھیر والی سبرام اچھ قیم مثال لی ہے، جنہ عامر شام اچھ سین گئی بھائی وال حسین بھی نال دی ہے، تو یہ دو بھائی وال مدینے تو میدان تو قدم ہٹے گئے نہیں، سبحان اللہ ضرور اکسو، یہ دو بھائی وال مدینے تو میدان تو قدم ہٹے گئے نہیں، امتحان برابر دے گئے، کہیں جہتے دل خبرے گئے نہیں، ان پتر دیتن تقدیر تو لال لکائے گئے نہیں، سر آمر تن تو انج بھی تھے بھائی وال والا انج تھے گئے نہیں، لایا خون جا مہنجا لالے کھن کربل بچ پیر شبیر اتے ہوتے الٹ نقاب اپنے تک اکبر دی تصویر، علی قاسم گھوٹ دے ٹکڑے تھے چون جانو سبر سریر، شبیر دے آمر کردے کو ہن سفریں بچ ہمشیرے، مقتل شبیر اچ عرش کنش ایک نور دی بال کی آئیے، امام علی مقام امام حسین علیہ السلام دی امہ دا شان کھڑا پردہ ٹھر دیا سبحان اللہ۔ مقتل شبیر اچ عرش کنش ایک نور دی بال کی آئیے، ان بال کی وچ ایک بی بی ہے، تاریخ بسیں دی پئیے، مطا جسم حسین اچ چب پومن پتھریلی ریت ہٹائیے، شبیر دی آمر امڑی ہے جائیں مقتل صاف پڑھئیے، ہر ماں کیا دیئے فدا حسین کوئی مائک دنال این شیر دنال دعوت دینا پیا اپنی حاضری پیش کرے سن، ہر ماں دیئے تھوڑی ہر کوئی اپنی آئی مانگے، نہ دنیا تے کوئی غیر ہوگی، سگ سارا نبر سلام کری، نہ کہیں دے دل وچ ویر ہوگی، سکھ سید دا ساتھ صدا ہوگی، صاحبت سکھ دی سیر ہوگی، میری ماں آزم میں گواہ دی ہے جت پیر ہوگی ات خیر ہوگی، محمد السلام علیکم ورحمۃ اللہ دعائی خالق کی کائنات مولا بخش اور قادر بخش دی والدہ مائدہ دی بخشش فرماوے، جنت الفردوس دے وچ اعلیٰ مقام عطا فرماوے، اور تمام لوائقین کو صبر جمیل و جزا جزیل عطا فرماوے۔ مختصر حاضری ہے چند منٹ حاضر توجہ نال سماعت فرمیسو۔ اللہ صلی اللہ علیہ یا رسول اللہ، سلام علیکہ یا حبیب اللہ، جڑا محرم ہے ساڈی سوچاں دا، جڑا محرم ہے ساڈی سوچاں دا، اس محرم حالت بنی ہے تطہیر جو جس دا ورثہ ہے، اس اطہر حالت بنی ہے، سارے جگ نو چھڈ کے حیدر دے میں ہر ایک لال تپنی ہے، جندا نام ہے محمد دنیا تے، میں اس لجپال تپنی ہے، ہاں شروع ہو میں اکھیاں چوں ہنچوں تے اس مین تھمڑا کوئی نہیں، پدس درد نہ کسے بے درد نو، بے درد نہ کمبنا کوئی نہیں، فتن حاکم عشق دی جان
سونا نال تے جمنا ہی کوئی نہیں اللہ ماں دیا شانہ کیا پوچھ دی ہندی شان تے رتبہ کیا ہے ماما ہے ماں دیا قدرہ کر اے رب دی خاص رضا ہے جڑا ماں دا فرمان تھیوے راجو ہوتے آپ خدا ہے میرے مولا دا ہے حکمی میں تیرے کے بلا کعبہ ماں ہے دوسرے نادے ماں دی عظمت ہے جگ تو نرالی ماں دی عظمت ہے جگ تو نرالی ساتھوں دسایا ہے دو جگ دوالی ماں دی عظمت قرآن پڑھتے وہ پلایا جو کھیرے ہمیزے تے چڑھتے سنایا شبیرے حتی سیر ددی سید نکالی ہماری عظمت ہماری عظمت جنت ہے ماما دے قدمہ دے تھلے جنت ہے ماما دے قدمہ دے تھلے جہاد کی تم وہ پیما دے بھلے آلہ دے جئی سمجھی حلالی ماں دی عظمت